أعوذ بالله من الشيطان الرجيم من بعد إنك أنت الوهاب اللہ انہی بادشاہ دے جڑی میرے تو بعد قیامت تک کسے نہ ملے تے اللہ نے پھر انہی بادشاہ دی فرمایا والی سلیمان الریح غدوها شہر ورواہا شہر پرندے حضرت سلیمان پیغمبر دے تابع جن حضرت سلیمان پیغمبر دے تابع انسان حضرت سلیمان پیغمبر دی گل من دے حتیٰ کہ ہواواں بھی حضرت سلیمان پیغمبر دا تخت اڑا دیاں حضرت سلیمان پیغمبر تخت تے بیندے صبح تو لگ کے شام تک اپنے تخت تے 2 مہینیاں دی مسافت دا سفر کر جاندے ایڈا تیز تخت عوام در تیر دا حضرت سلیمان پیغمبر دا ایک دن جناب سلیمان پیغمبر تخت تے بیٹھے نے ہنج ہوا اندر تیر دے جا رہے نے تھلے کے جٹ بندہ زمیندار بندہ سدھا جا بندہ کھیتی باڑی پیا کرتا ہے وہ دیوتا نظر بھائی حضرت سلیمان پیغمبر دا تخت اڑیا جا رہا ہے تے جناب سلیمان پیغمبر دے تخت وال اتا منہ کر کے کہتا ہے سبحان اللہ سبحان اللہ تسی بھی کہو ہاں سبحان اللہ اللہ پاک نے حضرت سلیمان پیغمبر نو جو شان دیتی او دے تو نے اللہ دی شان بیان کی تھی حضرت سلیمان پیغمبر دیکھ دے پہنے اے بندہ اتا منہ کر کے کیویں دیاں گلاں بیان کردا ہے پتہ نہیں کی کہندا ہے تخت دے کول اتاریا اور فرمایا ہاں بھئی جٹا زمیندارا کی پیا کہندا سے اتا منہ کر کے ساڑھے تخت وال ناڑے اشارے کرتا سے ناڑے زبان چو کچھ کہندا سے کی پیا کہندا سے وہ کہندا جی میں کو بری گل تے نہیں آکی تہاڈی غیبت تے چغلی نے کی تھی میں تے تہاڈی شان ویکھ کے اپنی اللہ دی شان بیان کر رہا سا میں کہہ رہا سا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت سلیمان پیغمبر فرماتے ہیں بابا ایک وقت آئے گا سلیمان بھی نہیں رہے گا سلیمان دا شان بھی نہیں رہے گا تخت بھی نہیں رہے گا پر تیری زبان جو نکلیا جملہ سبحان اللہ قبر وچ بھی تیرے نال جائے گا حشر وچ بھی تیرے نال جائے گا تیرے جملے چ طاقت نہیں اللہ کے ذکر چنی طاقت سب کچھ مک جانا رب دا ذکر مکنا اللہ اللہ میں تو بھی کریا کر اللہ دا ذکر ہر دم کریا کر اللہ اللہ دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی کس نے چمکتا دن بخشا رات سہانی کس نے دی اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 میں قربان جاواں عمومی طور تے نا 3 طرح دی فوج ہوتی ہے زمینی فوج نیوی اور زمین دے اتری سطح دی فوج آرمی اور ہوائی فوج ایئر فورس حضرت سلیمان پیغمبر نے 3 طرح دی فوج تیار کی تھی نیوی بھی تیار کی تھی
آرمی بھی تیار کی تھی، ایئر فورس بھی تیار کی تھی، زمین دے اندر دیاں فوجاں جنہاں نو بنایا، زمین دے اتے دیاں فوجاں انساناں نو بنایا، ہوا تے تیرن دیاں فوجاں پرندیاں نو بنایا۔ اللہ فرماتے نے وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ۔ تین طرح دے لشکر حضرت سلیمان پیغمبر دے نال نے، جنہ دا لشکر، انسانہ دا لشکر، پرندیاں دا لشکر، سارے اپنے لاؤ لشکر دے نال حضرت سلیمان پیغمبر محو سفر نے قرآن کہتا حَتَّى إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ قَالَتْ نَمْلَةٌ يَا أَيُّهَا النَّمْلُ ادْخُلُوا مَسَاكِنَكُمْ لَا يَحْطِمَنَّكُمْ سُلَيْمَانُ وَجُنُودُهُ وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ سیدنا حضرت سلیمان پیغمبر اپنے تین لاؤ لشکر لے کے سفر پہ کر دینے، اگے چونٹیاں دی وادی آ گئی، وادی نمل آ گئی، وادی نمل آ گئی، کیڑیاں دا کار آ گیا۔ ایک کیڑی نے ویکھیا ہے حضرت سلیمان پیغمبر آندے پہنے، نال انہاں دا لشکر بھی آندا پیا ہے، انہیں چھیتی چھیتی اپنیاں کیڑیاں بہناں نو جمع کیتا، اچھی دنی گل کیتی، گل سنیا جدرا آج برا دا قاتل ہے، آج رشتہ دار دا قاتل ہے، آج بندہ بندے نو مارنا چاہتا ہے، آج بندہ بندے نو قتل کرنا چاہتا ہے، اور روڈ دی ایکسیڈنٹ ہو جائے اور بندہ مر بھی جائے تے لوگ پھر بھی ہوتیاں جیباں خالی کر نہیں دینے، لوگ پھر بھی کسے دا بھلا نہیں کر دے، مرے پہ بندے نو لوگ معاف نہیں کر دے۔ یہ ادھر کی بڑھیا ہے، ایک کیڑی نے اپنی بہناں دا بھلا کیتا ہے، ایک کیڑی نے اپنی برادری والیاں دا بھلا کیتا ہے، اپنی کیڑیاں نو مخاطب کر کے کہتی ہے یا ایھا النمل ادخلوا مساکنکم، ایسے جناب میریو بہنوں، میری برادری والیوں کیڑیوں، چھتی چھتی اپنی بلاں وچ داخل ہو جاؤ، اپنی کھڈا وچ داخل ہو جاؤ، اپنے گھراں وچ داخل ہو جاؤ۔ اور ویکھو سلیمان پیغمبر آندا پیا ہے، نال دا ناؤ لشکر آندا پیا ہے، او دے پیراں تھلے آ کے تسی وجیاں جانا ہے، کتے تسی مار نہ جاؤ، کتے تسی مسلیاں نہ جاؤ، کتے تسی روندیاں نہ جاؤ، کتے تسی کچلیاں نہ جاؤ۔ آسمان تبادائی نہیں کیڑی، تو کتنا بھلا کیتا ہے اپنی برادری دا، میں تیرا بھلا کرنا اتنا پسند آیا۔ اللہ نے کیڑی دا ذکر اپنے قرآن اندر کیتا، اور جڑی سورت اندر کیتا، اللہ نے سورت دا نام بھی کیڑی دے نام تے رکھ چھڑیا ہے۔ عربی میں کیڑی کو نمل کہتے ہیں، اللہ نے سورت کا نام نمل رکھا تے سبق دیتا انہاں نو جڑے مرے پہ بندیاں دیاں جیباں خالیاں کر دینے، او بدبختو ایتھے تے کیڑیاں دا بھلا کر دیئے، تسی بندے ہو کے بندیاں دا بھلا نہیں کر دے۔ اپنی کھڈاں تے داخل ہو جاؤ، سلیمان پیغمبر دا لشکر آندا پیا، پیراں تھلے آ کے روندیاں جانا ہے، پر سلیمان پیغمبر نو پتہ لگنا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ تسی سلیمان پیغمبر تو دے جاؤ جناب دے لاؤ لشکر دے پیراں تھلے آ کے مسلیاں جاؤ دیاں تے سلیمان پیغمبر میں اس گل دا پتہ بھی نہیں لگنا۔ ایک کیڑی کہہ رہی ہے، کیڑی دس رہی ہے کہ سلیمان پیغمبر دے پیراں چ کیڑی آ کے مسلی جائے، سلیمان پیغمبر کو پتہ نہیں کہ میرے پیراں چ کی ہے۔ فیصلہ آبادیو کیڑی بھابی ہے، کیڑی بھابی ہے۔ اللہ
اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا اللہ پاک نے جناب سلیمان پیغمبر نوات اس کیڑی دی آواز سنائی تے حضرت سلیمان پیغمبر کیڑی دی آواز سن کے مسکرا پہ قرآن کے دفعہ بسم ضاحکا من قولها قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين. حضرت سلیمان پیغمبر ہس پہ مسکرا پہ تے نالے اللہ دا شکریہ ادا کر لگ پہ اوزعنی انا اشکر نعمتک التی اللہ مینوں توفیقاں دے میں تیرا شکریہ ادا کریا کراں جدوں بھی کوئی کم چنگا ہو جائے اے نہ آکھیا کر میں کیتا ہے نا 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 تیری اوقات کی ہے وہ تو ہے کی ہے چند ساما دا ٹکڑا یہ تیرے اندر لا حول ولا قوت الا باللہ نیکی دی طاقت رب تو بغیر نہیں لبدی برائی تو بچن دی توفیق بھی رب تو بغیر نہیں لبدی اوزعنی انا اشکر نعمتک التی اللہ سنیا مینوں توفیق دے میں تیرا شکریہ ادا کراں انہاں نعمتاں تے جڑیاں تو میرے تے کر دتیاں تے میرے والدین تے کر دتیاں وعلا والدیا وَأَنَا أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ اللہ مینوں یہ بھی توفیق دے کہ میں جنی عمل کریا کراں جنہ کمانل تو راضی ہو جائیں پتہ لگا اللہ پاک جدوں بھی بندے نو کوئی اونچائی عطا کرے کوئی بلندی عطا کرے کوئی اونچا مقام عطا کرے بندے دے ہاتھوں کو چنگا کام ہو جائے بندے دی زبان تو کو چنگے جملے نکل جان انہاں جملیاں دی وجہ سے انقلاب آ جائے ایک نہیں کہنا چاہیے میں اٹھی جی کر دیتا اے جو ہو گیا میں اٹھی جی کر دیتا اے جو ہو گیا میں کر دیتا میں نہ کریا کر میں کرن والی بکری دا بھی اگلے گوشت بنا کے کلو لوکاں دے گھراں چ کلا چھڑ دے نے میں نہ کریا کر کھانا والا کہی نہ کریا کر اپنے رب دا شکریہ ادا کریا کر لئن شکرتم لازیدنکم میرے بندو جتنا زیادہ شکر کرو گے میں تانوں اتنا زیادہ عطا کرتا چلا جاواں گا اللہ میرے توفیق دے میں تیرا شکریہ ادا کراں اللہ میں قربان جاما حضرت سلیمان پیغمبر وادی نمل کراس کر دینے ایک مقام تے پڑاؤ ڈالیا مفسرین دو قول لے کے آئے ایک قول ہے کہ نماز دا ٹائم ہو گیا ہے رک گئے کہ تھے نماز پڑھنیاں رکنیاں ہر نبی نے نماز ادا کی ہر پیغمبر کی نماز کا اپنا لگ وقت تھا لیکن نماز ہر نبی ادا کرتا رہا اللہ میں قربان جاما حضرت سلیمان پیغمبر نے نماز پڑھنی ہے نماز لئی وضو کرنا ہے وضو لئی پانی چاہیے تے پانی کی تلاش دی ڈیوٹی لگی ہوئی ہے ہد نو لے کے آؤ پتہ لواوے اٹھ کے پانی قریب کیڑی جگہ تے وے ہد موجود ہی کوئی نہیں خرے کتے چلا گیا ہد کتے چلا گیا ہے حضرت دی وقار مفسرین فرماتے ہیں حضرت سلیمان پیغمبر نے جو اس مقام تے اپنا پڑاؤ ڈالیا ہد دیا ایک قریبی باغ سی باغ اندر جا کے باغیچیاں وچ بیٹھ گیا اوتھے کو
हुद टक्कर गया दोवें आपस अंदर जी नूं जी प्यारा हुंदा है अल्लाह अल्लाह दोवें आपस अंदर पै गए गल्लां बातां छिड़ गईयां तू कित्थों आया तू कित्थों आया मैं सुलेमान पैगंबर दे लाओ लश्कर दे नाल आया वां तू कित्थों आया है ऐ करीब ही एक रियासत है उस रियासत दी हुक्मरान एक औरत है और उदा तख्त बड़ा खूबसूरत है और जनाब वो जिहड़े लोग ने ना वो सूरज की पूजा करते ने अच्छा इन्हां दी जुरत किवें पई है सूरज की पूजा करन दी मैनू नाल लेके जाओ मम्मी जरा रियासत वे करके आया ये हुद दे नाल टुर गया हुद इधरों हुद सैर करन टुर गया विजिट करन टुर गया पिछे हाजरियां लग गईयां कुरान के अंदर बता फक्का तैरा फकाला मालिया ला अरल खुद अम कान मिनल गाइबीन लव अज़बन्नहु अज़ाबन शदीदा औ ला अज़बहन्नहु औ ला यातियन्नी बिसुल्तानिम मुबीन दूसरा मुफस्सिरीन ने ये कौल बयान किया कि यहाँ हजरत सुलेमान पैगंबर ने हाजरी लगाई केड़ा हैगा केड़ा नहीं हैगा जिन्ना विचों केड़ा जिन हैगा इंसानां विचों केड़ा हैगा परिंदियां विचों केड़ा है हाजरी लाई ते जदों हाजरी लाई ते हाजरी विच हुद गैर आदर नजर आया अल्लाह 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 मुफस्सिरीन लिखदे ने हुद नाल जनाब सुलेमान पैगंबर दा प्यार बड़ा डाडा सी हजरत सुलेमान पैगंबर ने वेखिया हुद नाल मेरा प्यार डाडा है ते ओ गैर हाज़र है तां गुस्सा आ गया पता लगा जिहड़े प्यारे होण गैर हाज़र हो जाण ते गुस्सा आई जांदा है कई विच बंदे छुट्टियां भी कर लेंदे ने कई विच बंदे जुमे वाले ते नजर नहीं आंदे ते फिर जदों नजर नहीं आंदे फिर गुस्सा ते आई जाता है कई बंदे इत्थे बैठे होंदे ने ते नजर नहीं आंदे मैनू सारियां दा पता है जदों गैर हाज़री हो जाए फिर बंदे नू गुस्सा ते आ जाता है यार अपने नहीं आए ये मेरे प्यारे नहीं आए तो सी तुहाडे चेहरिਆਂ नू भी मैं चंगी तरह जानना वा अल्लाह जानता है मैनू पता लग जाता है हाँ ये तो मैं नहीं कहता माज़अल्लाह सुम्मा माज़अल्लाह के मुझे गैब का इल्म है लेकिन इतना जरूर है जुमा पढ़ने वाले बंदियां दी शक्लां मैं चंगी तरह जान लेना चंगी तरह पहचान लेना ते जदों तुहाडे च कोई नहीं आंदा उदों दुख ते हुंदा है तकलीफ ते हुंदी है ना हज़रत सुलेमान पैगंबर ने वेखिया है हुद नाल मैनू बड़ा प्यार है ते हुद कोई नहीं आया हज़रत सुलेमान पैगंबर गुस्से विच आ गए ते की फरमाते ने ला अतबकन्नहु औ ला यातियन्नी बिसुल्तानिम मुबीन खुद आंदा क्या ना ते मैं ते फड़ के ओनू छुरी फेर के ज़िबाही कर देना है ते आप को चंगी दलील लेके आएगा ते फिर मुमकिन है मैनू माफ भी कर देवा ते नहीं ते मैनू बड़ा सख्त अज़ाब देवांगा पता लगा जेड़ा गैर हाज़र होवे सजा भी होनी चाहिए सजा भी होनी चाहिए जेड़े नेड़े नेड़े जुमे च बहन वाले गैर हाज़र होंदे ने ना मेरा ख्याल है जब इन्हां दो दोहरियां कड़ाइयां पा देनियां हैं अल्लाह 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 लातबन्नहु मैं इसको सख्त अज़ाब दूंगा या मैं इसे वैसे ज़िबा कर दूंगा अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हजरत सुलेमान पैगंबर बड़े जोश अंदर ते बड़ी तैश अंदर इन्हीं दिनों हुद आ गया फमकसा गैरा बईदिन फकाला अहतु बिमा लम तुइद बिही वजिअतुका मिन सबइन बिनबइन यकीन इन्नी वजदतु मराअतन तमलिकुहुम वऊतियत मिन कुल्लि शैइन वलहा अर्शुन अज़ीम वजदतुहा वक़ौमहा यसजुदून लिश्शम्सि मिन दूनिल्लाह वज़य्यन लहुमुश्शैतानु अमालहुम वसद्दहुम अनिस्सबील वहुम ला यहतदून
تبصرون وما تخفون. اللہ یہ ہدہد دی تقریر ہے، یہ بڑی پیاری تقریر ہے. اللہ اللہ حدود آ گیا نار دے دوستان دسیا چھتی جا حضرت ترے بڑے غصے وچ نے حضرت انہاں نے تیرے بارے تین گلاں کہہ دتیاں نے میں نو سخت عذاب دیواں گا سزا دیواں گا پنشمنٹ ہوئے گی تے یا میں نو ذبح کر دیواں گا تے جے کوئی چنگا عذر لے کے آیا تے پھر بچ جاواں گا. ہد نالے اٹھدا جاندا نالے کہندا جدا پھر میں بچ گیا کیونکہ میں گل بڑی سوادی لے کے آیا ہاں. حضرت سلیمان پیغمبر دے کول آ گیا. مفسرین فرماتے نے اینج اپنیاں لتاں وچ کر لیاں بدن تے اپنے پر تھلے بچھا کے تے حضرت سلیمان پیغمبر دے سامنے آج دا نام دا اندر کہندا ہے اللہ اللہ اللہ. جدی بولیا کتے نہ وے چھوٹے پین لگ جان. جدی بولیا جدی کہندا وقال احد بما لم تحط به وجئتک من سبع بنبأ یقین. اے سلیمان پیغمبر میں مارے آجے نا میں ذبح نہ کرے آجے میں کو پنشمنٹ نہ دے آجے. آج میں خبر جدی لے کے آیا ہاں جڑی تواڈے کول بھی کوئی نہیں. آج میں تانوں جدی گل دسن لگا ہاں جڑی تواڈے کول بھی کوئی نہیں. اللہ دے نبی نے لیکن حضرت جناب سلیمان پیغمبر نو حدود کہہ رہا ہے مینوں پتہ ہے تانوں پتہ کوئی نہیں. نبی تسیوں خبر میرے کول ہے نبی تسیوں پیغام میرے کول ہے نبی تسیوں لیکن وہ گل تسی نہیں جان دے. گل میں جاننا وا گل کی ہے انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم. سلیمان پیغمبر جی اے تواڈے نیڑے ایک ریاست ہے اس ریاست دی بادشاہ عورت ہے اس ریاست دی حکمران عورت ہے. میرے پیغمبر نے فرمایا وہ قوم کبھی ترقی نہیں کر سکتی جس قوم نے اپنی بات دار عورت دے اندر پکڑا دے وے. جڑی عورت جڑی حکم جڑی قوم اپنے تمام تر امور جناب دے دے وے عورت وہ قوم ترقی نہیں کر سکتی. حضرت جی میں دیکھیا ہے ایک عورت حکومت بھی کر دیے وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ. وہ دا تخت بڑا سونا ہے وہ دا تخت بڑا پیارا ہے. مفسرین فرماتے نے ملکہ بلقیس دا تخت ایڈا بڑا سی. ایک وقت اندر وہ دے تخت ہوتے 500 بندہ بیٹھ جاتا سی. ایک روایت اندر مفسرین فرماتے نے 50,000 بندہ دے تخت ہوتے بیٹھ جاتا سی. ایڈا سونا ایڈا پیارا ایڈا بڑا دا تخت تائیں سپیشل وہ دو دن آکھیا ہے وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ. کہ تقریر شروع ہو گئی ہے وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِن دُونِ اللَّهِ. میں دیکھیا ہے وہ جڑی ملکہ ہے وہ بھی سورج نو سجدہ پہ کر دیے وہ دی قوم بھی سورج کے سجدہ پہ کر دے رہے. بڑے کمرے لوگ نے اللہ يَسْجُدُوا لِلَّهِ الَّذِي يُخْرِجُ الْخَبَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. سلیمان پیغمبر انہوں بان کی گیا ہے ایک کیوں سورج کے سجدہ کر دے رہے. سجدہ رب کے کرنا چاہیے جو پوری کائنات دا داتا مشکل کشا حاجت روا بگڑی بنان والا دیکھا جنہیں کھمارن والا دنیا رکھون والا دنیا تارن والا دنیا دین والا پتر دین والا مشرق دا مالک مغرب دا مالک شمال دا مالک جنوب دا مالک زمین دا مالک آسمان دا مالک ہوا مادا فضا مادا شفا مادا جلبت دا خلبت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا آپیاں دا ناریاں دا نوریاں دا خاکیاں دا پھلکیاں دا پھلشیاں دا سمانیاں دا. اے سلیمان پیغمبر یہودیوں کے نہیں چکتے جڑا پوری کائنات دا رب ہے. ہائے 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 اللہ یسجدوا للہ الذی یخرج الخبا. وہ جڑا زمین دیاں پشیدہ چیزاں نو جاندا ہے جڑا دل دیاں رازاں نو جاندا ہے اور جڑا دل دیاں بادیاں چ چھپیاں گلاں نو جاندا ہے جڑا زمین دیاں تہواں تے وچ پئیاں چیزاں نو جاندا ہے اونوں چھڈ کے سورج اگے. ہائے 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 ہد بھی پکا بابی کٹر بابی جی اللہ
سلیمان پیغمبر جی انہوں بن کے گیا اللہ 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 جڑی گل ادھر ہد ہد نے کیتی ہے اج وہابی بھی ہوئی کردے نے اوے آؤ لوگو ساڈی نہیں مننی ہد ہد دی من لاؤ ساڈے مگر نہیں لگنا ہد ہد دے پیغام دے مگر لگ لاؤ ہد ہد دے پیغام رب نے قرآن بنایا ہے اوے تالی چھڈ کے رب دے در برگا اوے تالی چھڈ کے رب دے در برگا کسے اور دے در تے جائیے کیوں اوے جدوں سب دیاں پوریاں او کردا ہے اوے جدوں سب دیاں پوریاں او کردا ہے کسے غیر دا در کھٹکائیے کیوں اوے دی ذات صرف لا ثانی ہے باقی ساری دنیا فانی ہے اور باقی ساری دنیا فانی ہے اور جدوں خالق مالک کو ہووے اور جدوں خالق مالک کو ہووے در در تے سر نو جھکائیے کیوں اللہ اللہ میں قربان جاواں حدود دی تقریر جناب سلیمان پیغمبر نے سنی تے فرماتے نے کالا سنندرو اصدقتا ام کنت من الکاذبین تقریر تیری بڑی سونی ہے پر اسی تیری تقریر تے یقین کرنا نہیں دستار کے ہر تار کی تحقیق ہے لازم کہ ہر صاحب دستار معزز نہیں ہوتا گل کوئی چنگی کرے یا گل بری کرے گل دی تحقیق کرنا ضروری ہوتا ہے گل دی تحقیق کرنا کئی یونیورسٹی تے کالجاں دے نوجوان ایسے نے جڑے ایک پاسے دی گل سن کے فیصلہ کرتے ہیں فلاں دی گل سنی جی فلاں دی آواز سانو جن والے پاسے آواز آئی فلاں والے پاسے سانو آواز آئی وہ گل بڑی چنگی ہے بس فیصلہ کر لیا اللہ نے دو کن تائیں دیتے نے بھی ایک دی نہیں سنی دی دوواں دی سنی دی ایک پاسا سن لیا سن کے فیصلہ کر لیا نہ دونوں طرف سنو اور دیکھو کیا کائے کیا ہیں حضرت سلیمان پیغمبر فرماتے نے میں یقین نہیں کرتا میں تصدیق کراں گا ہن تصدیق شروع ہو گئی کیویں فرمایا اذهب بکتابی ھذا فالقی الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون اے میرا خط لے جا اے میری چٹھی لے جا اے میرا پیغام وہ دے کول سندیسا لے جا خط حدود نے اپنی چونچ وچ رکھیا دوبارہ اٹھیا اڑدا اڑدا چلا گیا اگے جدوں اپنی بیٹی حدود نہ گیا نا خودو ملکہ بلکیس اپنے تخت تے بیٹھی ہوئی سی پتہ لگ گیا بے آ ملکہ ہے ہن تخت تے شاہی کوئی نہیں انہوں نے بھی کیا تخت بھیلا پہ ہے ہن کی کراں پورے محل تج کر کے اڑدا پھردا ہے ایک روشن دان نظر آیا اس روشن دان چو محل اندر گیا محل اندر پہنچیا نا تے انج دیکھیا ملکہ ستی پئی ہے انج خط تو سٹ دیتا سٹ کے تے روشن دان اندر بیٹھ گیا او اٹھی نا انہیں خط دیکھیا تے خط دیکھ کے حیران ہو گئی سارے کمرے بند دروازے بند پار پارٹی گارڈ کھڑے نے ایتھے تک میرے تک خط کیویں آیا خط کھولن تو پہلے انہوں سلیمان پیغمبر دی طاقت دا اندازہ ہو گیا ایک اتنا بڑا بادشاہ تے اللہ دا نبی ہے جدی انی طاقت ہے دروازہ کھلیا کوئی نہیں کسے گارڈ پتہ لگا کوئی نہیں خط میرے کمرے اندر آ گیا ہے تائیوں نے فوراں اپنی اسمبلی بلائی اپنی اسمبلی وچ کیا گیا اے نہیں آکھا مینوں خط پکڑایا گیا ہے اے لفظ نہیں بولیا کہتی ہے القیا الیہ میری طرف ڈالا گیا ہے القیا الیہ کتاب کریم انہ من سلیمان وانہ بسم اللہ الرحمن الرحیم خط میرے وقت آیا ہے خط پتہ نہیں کمیں پہنچا ہے تے خط کدھر آیا ہے کتاب کریم بڑا پیارا خط ہے بڑا معزز خط ہے بڑا محترم خط ہے اللہ اللہ اللہ
فیصلہ بادیو اتوں خط لکھن دے آداب بھی سمجھ اندر آندے پینے کہ خط لکھن دے آداب کی نے جدو بھی کسی والا خط لکھنا ہے تے خط جدو بندے کو پہنچے خط دا خیال کرنا چاہیے خط نو عزت دینی چاہیے نا نبی پاک نے مختلف بادشاہوں والا خط لکھے شاعروں والا لکھیا کیسر والا لکھیا میرے پیغمبر دا خط خسرو پرویز تک پہنچیا نا انہیں میرے نبی دا خط ٹکڑے ٹکڑے کر دیتا میرے آقا فرماتے نے اللہ انہوں تیری سلطنت نو بھی ٹکڑے ٹکڑے کر دے گا چند دن گزرے نے وہ دے پتر نے انہوں قتل کر دیتا اللہ پاک نے دس دیتا جڑا خیر نبی دے خط دی قدر نہیں کردا اللہ ہو دی قدر نہیں کردا جڑا نبیاں دے خط دی عزت نہیں کردا اللہ ہو دی عزت نہیں کردا ملکہ بلقیس کہتی ہے القی الیہ کتاب کریم ہے بڑا معزز خط ہے بڑا محترم خط ہے میری طرف ہے اور خط لکھیا کنے میں انہو من سلیمان سلیمان پیغمبر بنو خط ہے خط شروع کے میں ہوتا ہے بسم اللہ الرحمن الرحیم تین چیزیں سمجھ اندر آئیاں سب تو پہلے جدو خط لکھنا ہے اتے اللہ دا نام لکھنا ہے بسم اللہ تو خط آغاز کرنا ہے نیچے اپنا تعارف کروانا ہے اس تو تھلے اپنا مدعا بیان کرنا ہے اپنا مضمون لکھنا ہے لکھنا جامع پر تھوڑا لکھنا ہے جویں حضرت سلیمان نے لکھیا فرمایا انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالی علیہ واتونی مسلمین بس اللہ تعالی علیہ میرے اتے چڑھائی کرم دی کوشش نہ کریا جے میرے بعد مقابلہ دی گرد نہ آیا جے مسلمان بن کے میری طرف آ جاؤ بس انہا خط دا مضمون لکھ دیتا خط دے وچ شروع اللہ دا نہ ہونا چاہیے بسم اللہ پھر لکھن والے بندے دا نہ ہونا چاہیے پھر تھلے شارٹ کٹ مختصر مگر جامع عنوان ہونا چاہیے اے خط آ گیا اور دوسروں کی کریے وہ کہتے ہیں قالوا نحن اولو قوا واولو باس شدید فالامر الیک فانظری ماذا تامرین اے تجھے ساری بادشاہیں تو ساری ملکہ آلیاں ہیں اسی طاقت بارا جرت مندہ لڑن دی طاقت رکھنے ہاں لیکن فیصلہ ہوئی ہوئے گا جڑا تو کرے گی جو تو کہے گی ہوئی ہوئے گا اور ملکہ کی کہہ دیئے قالت ملکہ کو کہنے لگی قالت ان الملوک ایدہ بڑی پیاری گل ہے ملکہ نے بڑی پیاری گل کی دیئے اللہ ایسے نہیں کسی کی بات کو قرآن بناتے قرآن بھی بنتا ہے تو سبق کے لیے بنتا ہے اللہ قالت ان الملوک اذا دخلوا قرية افسدوها وجعلوا اعزة اهلها ذلة وكذلك يفعلون ملکہ بلقیس نے پوری دنیا تیون والیاں جنگاں دا ایک نتیجہ چند جملیاں میں کڈی ہے انہیں آکھیا جدوں بڑے بڑے بادشاہ پسند لڑتے ہیں بڑیاں بڑیاں سلطنتاں آپس وچ لڑ پیندیاں نے بڑے کچھ نہیں کردے بڑیاں دا کچھ نہیں بگڑدا نچلے عزت والے ذلیل ہو جاندے نے اگلے اتلے ہڈی اکھاں کردے پاؤندے نے تھلے بندے مر جاندے نے تھلے لاشاں وچ جاندیاں نے عقل مند دانا بادشاہ سیاںا بادشاہ ہوندا ہے جڑا جناب وفاہمت چاہے عقل مندی نال کام کرے ایسا قدم چکے ایسا نفذ بولے جنلوں دی ریاست دے وچ رہن والے بندے تے بندے رہ گئے ایک بکری دے بچے دا بھی دفاع ہو جائے ایک بکری دے بچے دا بھی امن ہوے بڑے بڑے بادشاہ ملکہ کے لیے جدوں لڑدے نے تھلے بندے ذلیل ہو جاندے نے تھلے بندے بڑے کٹے جاندے نے اس واسطے لڑائی دا میرا ارادہ نہیں البتہ نوجوان چند تحفے کلانیاں تحفے کلا کے میں ویکھنیاں بندہ کیویں دا ہے انہیں تحفے کی کلائے 600 بندہ تیار کیتا ہر بندے نوں سونے دیاں 2 اینٹاں دتیاں کہندے جاؤ لے کر کے جاؤ 600 بندہ تے 2 اینٹاں کنیاں بن گئیاں 1200 اینٹاں سونے دیاں لے کے تر پے اے جاندے پے نے ادھر ہد نہیں نس پے جا کے دسیا ہاں جی انہیں جی خط تہاڈا پڑھ کے سنایا تے تانوں چیک کرن لگی ہے اچھا کی کیتا سو آخر 600 بندہ آنڈیا تے 2 سونے دیاں اینٹاں لے کے آ رہے ہیں حضرت سلمان پیغمبر فرماندے نے آونا کیڑے رستے تو
جی ایس رستے تو آندے پے نے آپ نے جنہاں نوں حکم دیتا پوری سڑک کی سونے دی بنا چھڑا پوری سڑک سونے وہ پوری سڑک سونے دی بن گئی تو جدوں بیچارے چڑھے نا سونے دی سڑک تے تو نہ اٹا پواں ماریاں بڑا سونا پر میری بڑو اینا اٹا ایتھے تے پوری سڑک بڑی پئی ہے سونے دی اٹا دی یا ملکہ چنگا ساڈے نال چاہ کیتی ہے دو سونے دی اٹا اور جن نے اپنے چلن پھرن لئی سونے دی سڑک بنا چھڈی ہے اونوں 1200 اٹا نال کی غرض ہے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت سلیمان پیغمبر فرماندے نے مینوں تحفے دے کے ورچانا چاہندے ہو تسی سمجھو کہ نکے نکے تحفیاں دے نال تسی مینوں قائل کر لو گے نا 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 گلاں دو ہی نے یا مسلمان بن کے میرے کول آ جاؤ میں نہیں چاہتا کوئی میری ریاست دے اندر کوئی چاند تے سورج اگے سجدہ کرے مسلمان حاکم دی ذمہ داری نوٹ کیجئے مسلمان حاکم دی ذمہ داری ہے او دی ریاست دے اندر غیرتاں نو سجدہ ہونا چاہیدا گج کے بولو ہونا چاہیدا نہیں ہونا چاہیدا ہم نہیں اس چیز کو پسند کرتے تو رب کے سامنے غیر اللہ کے سامنے جھکے اس ملک میں آنے والے ہر مسلمان حکمران کی سب سے پہلی ذمہ داری یہ ہے کہ وہ انعقاد کرے اس مسئلے کا کہ یہاں سجدہ ہوگا تو صرف اللہ کا ہوگا اللہ کے علاوہ کسی کے سامنے سجدہ نہیں ہوگا اور میں نکے نکے تحفے دے کے میں نے برچانا چاہ دیا چکو اپنی اٹھا لے کے ٹر جاؤ مسلمان بن کے میرے کو آؤ نہیں تو میں ایڈا وڈا لشکر لے کے آواں گا وہ دن لڑن دی تہاڈے طاقت نہیں ہوئے گی میں برداشت نہیں کرتا کہ کوئی میری موجودگی دے اندر میری سلطنت دے اندر میرے نوٹس دے اندر ہوے تے کوئی چاند تے سورج نو سجدہ کرے ہم ایسا گوارا نہیں کریں اللہ پاک ساڈے حکمراناں نوں بھی یہ کام کرن دی توفیق اوکھا ہے کم اوکھا ہے کم اوکھا ہے اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار اچھا جی اللہ اللہ میں قربان جاواں حضرت سلیمان پیغمبر دا پیغام لے کے 600 پروڑا گیا 600 پروڑے نو واپس دلا دیتا اور میں ہن کی کرنا ہے ملکہ کہندی ہن کی کرنا ہن چلیو دے کول سارے متی فرما بردار ہو کے چل گئے ملکہ بلقیس اگے اگے ایدے جناب سارے کرندے تے جناب حاکم دے جناب وزیر مشیر پیچھے پیچھے چلتے جا رہے نے حضرت سلیمان پیغمبر حضور نے پیغام دیتا ملکہ آ رہی ہے نا اور میں ملکہ آ رہی ہے جی آ رہی ہے اور میں کی کہندا سے وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَدَا عرش بڑا سونا ہے تخت بڑا پیارا جی بڑا پیارا ہے اور میں پھر مغا ہی نہ لئیے خود مغا ہی نہ لئیے میرے تک میں جی تہاڈی جویں تہاڈی صلاح ہے حضرت سلیمان پیغمبر نے اعلان کیتا ہاں بھائی کیڑا بندہ ہے جڑا تواڈے وچوں ملکہ دا تخت لے کے آئے گا ایک جن کھڑا ہویا جے دا نام عفریت ہے قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک وانی اے اگلی گل سنن والی ہے وانی علیہ لقوی امین عفریت کہن لگا جی میں تخت لے کر کے آواں گا پر میں کتنی دیر لائیں گا جی جڑی تہاڈی مجلس لگی ہوئی نا تسی بیٹھے ہوئے ہو مجلس کر رہے ہو جنی دیر تک تسی اٹھو گے نا تاجے اٹھن تو پہلا پہلا تخت آ جائے گا وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ تے میں یہ کام کرم دی طاقت بھی رکھنا وا تے نالے میں امانت دار بھی ہاں تخت لے کے آواں گا ایک ہیرا بھی وچوں نہیں لاواں گا ایک موتی بھی وچوں تخت دا نہیں اتاراں گا ایتھوں یہ بھی پتہ لگا کئی جن امانت دار بھی ہوندے نے کئی جن چنگے بھی ہوندے نے کئی جن اللہ دے نیک بھی ہوندے نے اللہ پاک دے پیارے تے مقرب تے اللہ دی عبادت کرنے والے بھی ہوندے نے ضروری نہیں کہ سارے جن گندے ہون ضروری نہیں کہ سارے جن خناس ہون کئی جن بڑے اچھے ہوندے نے نا میرے پیغمبر قرآن پاک دی تلاوت کر دے پے کھولو دی جنہ دی ایک جماعت لنگ پئی ورنہ میرے نبی دی زبان تو قرآن سنے آئے تے میرے پیغمبر دی زبان تو قرآن سن کے اپنی قوم کڑ گانے کہتے نے اِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا يَهْدِي إِلَى الرُّشْدِ فَآمَنَّا بِهِ وَلَن نُّشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا
وہ ساری قوم دے لوگ جنوں اسی قرآن سن کے آئے اور اسی فیصلہ کر لیا ہے قرآن بھی سچا ہے قرآن والا نبی بھی سچا ہے کھالا ہے فجر کیا لگا آپ نے فرمایا نہیں یہ ٹائم زیادہ ٹائم تھوڑا لگنا چاہیے ہے وقال الذی عنده علم من الکتاب انا آتیک بھی قبل یرتد الیک طرفک ایک اور کھڑا ہوا وزیر فرماتے نے ایک جن تے نہیں سی کوئی اللہ دا بندہ سی جنہیں کوئی اسم آدم دا علم موجود سی اللہ پاک دے نام دی برکت دے نال نے آکھیا میں لے کے آواں گا آپ نے فرمایا دیر کنی لائے گا وہ کہندا اینی لاواں گا اینی دیر لاواں گا بس اکھ چمک کے کھولو گے تے تخت آ جائے گا پر میں تینوں اجازت ہے قبل یرتد الیک طرفک اکھ بند کیتی اکھ کھولی تے تخت سامنے آ گیا اللہ نے تے لفظ کی بولیا ہے قال الذی عنده علم من الکتاب اس کے پاس کتاب کا علم تھا کتاب کا علم کیا ہے قرآن ہی کو کتاب کہتے ہیں اللہ کے اسموں کو ہی کتاب کہتے ہیں وہ کوئی ایڈا بڑا دے پڑ اس میں آدم دا علم ہے گا پتہ لگا ایک قرآن ایڈی بڑی کتاب ہے اس میں آدم اتنی طاقت والا ہے اللہ میں قربان جاواں اگرچہ ساڈا علم اجے تک اتنے نہیں پہنچیا رب دی قدرت اتنی بڑی ہے نا آنکھ چمک کے کھولی تے تخت سامنے آ گیا انہی دن ملکہ بلقیس آ گئی انہیں اپنا تخت دیکھیا نا ہکی بکی رہ گئی پریشان ہو گئی تخت میں کئیاں تاڑیاں وچ چھڈ کے آئیاں تے کئیاں گناں تے کئیاں جناب سیکورٹیاں وچ چھڈ کے آئیاں یہ تخت ایتھے آیا پیا ہے فرمایا ہاں دس نام تخت کیندا ہے یہ تخت میرا ہی ہے مینوں تہاڈی عظمت دا پتہ لگ گیا ہے مینوں تہاڈی شان دا پتہ لگ گیا ہے اسلم تو ما سلیمان للہ رب العالمین ملکہ بلقیس مسلمان ہو گئی اور انہیں قبیلے کے لوگ بھی مسلمان ہو گئے وآخر دعوانا الحمدللہ